الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما غوث اعظم کرم تھے بھرے جھولیاں غوث اعظم کرم تھے بھرے جھولیاں نہ کوئی جھولی پھیلاوے تے میں کی کراں غوث اعظم کرم تھے بھرے جھولیاں نہ کوئی جھولی پھیلاوے تے میں کی کراں کیڑا میراں دے در تو خالی گیا کیڑا میراں دے در تو خالی گیا تینوں منگنا نہ آوے تے میں کی کراں کیڑا میراں دے در تو خالی گیا تینوں منگنا نہ آوے تے میں کی کراں غوث آیا ہے مشکل کشائی لئی غوث آیا ہے مشکل کشائی لئی آیا ایک لینے سارے خدائی لئی آیا ایک لینے سارے خدائی لئی چور اجوی اتھے جا کے بن دے ولی چور اجوی اتھے جا کے بن دے ولی چور اتھے نہ جاوے تے میں کی کراں چور اجوی اتھے جا کے بن دے ولی چور اتھے نہ جاوے تے میں غوث اعظم کرم تھے بھرے جھولیاں غوث اعظم
کرم تھے بھرے جھولیاں نہ کوئی جھولی پھیلاوے تے میں حمد و صلاۃ تو بعد میرے نہایت ہی واجب الاحترام علماء کرام سامعین و ناظرین حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات گرامی، جیسا کہ تمامی احباب نو بخوبی علم ہے کہ اج دی یہ خوبصورت محفل 11ویں شریف دے حوالے نال انعقاد پذیر ہے، جس دا خوبصورت اہتمام فرمایا برادر اصغر جناب محترم حافظ محمد طاہر اوان صاحب اور دیگر انہاں دے بھائیاں نے دوستاں نے اس خوبصورت محفل دا اہتمام کیتا۔ علماء کرام میرے دائیں بائیں جانب تشریف فرما نے، برادر محترم فخر اہل سنت خطیب اہل سنت حضرت علامہ مولانا حافظ محمد ظاہر رضوی صاحب خطیب اعظم باتر، اور برادر اصغر فخر اہل سنت حضرت علامہ صاحبزادہ محمد عثمان قادری صاحب واکنڈ تو آپ تشریف لے آئے، اور میرے تو قبل آپ حضرات نے خوبصورت انداز دے اندر حضور دے غلامہ کولوں میرے کریم آقا دی بارگاہ وچ نعتاں سنیاں، اور تھوڑی جی دیر واسطے میں بھی حاضر ہوں خالق کائنات دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ رب العالمین مینوں حق بیان کرن دی آپ حضرات نو سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ چونکہ وقت بالکل مختصر ہے، 20 تو 25 منٹ نے، تساں کولوں میں داد اتنی منگاں گا کہ جدوں میں اللہ دا قرآن پڑھاں تے تساں کی آکھنا ہے؟ بس اتنی داد ہے کہ دل کرے تے پھر نعرہ مارو، لیکن نعرے دا بھی ٹائم نہیں، اس واسطے میرے تو بعد بھی علی ایک نعت ہونی ہے، تو اس واسطے میں چاہتا ہوں کہ مختصر حاضری لگ جاوے۔ اے بھائی طاہر صاحب دی محبت سی، انہاں حکم فرمایا تو میں حاضر ہو گیا ہوں۔ آؤ سنو اللہ دا قرآن، کیونکہ بڑی 11ویں شریف دی محفل ہے۔ حضور غوث الورا غوث سمدانی قطب ربانی شہباز لامکانی الشیخ سید عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے یوم وصال دا مہینہ ہے، اے ربیع الثانی شریف دا، سنیو اپنی قسمت تے ناز کرو۔ اللہ نے سانو نبی عطا فرمائے تو نبی اعظم، اللہ نے غوث عطا فرمائے تو غوث امام عطا فرمائے تو امام اعظم۔ اس واسطے اسی بڑے خوش نصیب ہاں، پچھلا مہینہ ہر گھر وچ میرے کریم آقا دا میلاد منایا گیا، اور اس مہینے دے اندر ہر گھر دے اندر حضور غوث الورا دا ذکر کیتا جا رہا ہے۔ انہاں لوگاں دی عظمت نو اللہ دا قرآن کیویں بیان کردا ہے؟ آؤ میرے بھائیو، اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ رب العالمین نے قرآن مجید 11ویں پارے دے اندر اعلان فرمایا، خبردار بے شک ولی اللہ دے دوست نے لا خوف، انہاں کوئی خوف نہیں، علیہم ولا هم يحزنون۔ فرمایا نہ انہوں دنیا دے اندر کوئی خوف، نہ محشر دے اندر، نہ قبر دے اندر انہوں کوئی خوف ہوئے گا، غم ہوئے گا۔ حضرات گرامی تے عام ولی دے بارے وچ رب تعالیٰ نے اعلان فرمایا ہے، تے جس ولی دی یاد دے اندر تو تے میں بیٹھے ہاں، حضور غوث الورا المارو 11ویں والے پیر اللہ اکبر کون ہے؟ شیخ عبدالقادر جیلانی، جنہاں نے ساری زندگی اللہ دا ذکر کیتا ہے۔ میرے بھائیو یاد رکھو، ولی ہوندے ہی ہوئے، ولی نو جدو ویکھے گا تنو ولی نماز دے اندر نظر آوے گا، ولی تنو سجدے وچ نظر آوے گا، کدی اللہ دا قرآن پڑھ دیاں نظر آئے گا۔
آج جڑے لوگ آندے ولیاں دا تے مولویاں دا جوڑ نہیں میں آکھیا پاگلا حضرت داتا علی حجویری دے بارے میں تیرا کی عقیدہ ہے تاجدار گولڑا حضرت پیر میرے علی شاہ دے بارے میں تیرا کی عقیدہ ہے رب کعبہ دی قسم ولی عہدوں تک ولی بنے نہیں سکدا ولی پہلے مولوی بنے گا پھر ولی بنے گا اللہ اکبر پہلے ظاہری علم حاصل کرے گا پھر باطنی علم حاصل کرے گا حضرات گرامی ہر ولی مقام والا ہر ولی شان والا رب تعالیٰ نے انہاں لوگاں دے بارے وچ قرآن دے اندر اعلان فرمایا اللہ نے انہاں لوگاں دی عظمت نو بیان کر دیا فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ رب العالمین نے فرمایا وہ لوگ جنہ دیاں راتاں گزر جاندیاں اپنے رب واسطے سجداں و قیاماں کدی ہو سجدے وچ ہوندے نے رات گزر جاندی ہے کدی قیام دے اندر ہوندے نے رات گزر جاندی ہے پتہ چلیا ولی ہوندی ہوئے جڑا نماز نال پیار کرن والا ہوئے اللہ دے قرآن نال پیار کرن والا ہوئے ولی دی پہلی نشانی اسانو اللہ دے قرآن نے دسی ہے فرمایا اگر ولی دی پہچان کرنی ہوئے ولی نہ پرکھنا ہوئے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا کدی رب واسطے راتاں گزار دیندے نے اللہ اکبر جدوں رات پیندی ہے اج سردی دا موسم ہے میرے دوستو پانی ٹھنڈا ہے اسی آندے ہاں پانی بڑا ٹھنڈا ہے اس واسطے نماز نہیں پڑھ دے لیکن جڑا اللہ دا کامل ولی ہوندا ہے انہوں جڑے ویلے ویکھیں گا خوشی آوے تے پھر بھی اللہ دا ذکر کر رہے آئے مصیبت آ جائے پھر بھی اللہ دی رضا تے راضی ہوندا ہے اللہ دا ولی ہوندا ہے جڑا سجدے کردا تینوں نظر آئے گا کدی تینوں رکوع دے اندر نظر آئے گا کدی تینوں اللہ دا قرآن پڑھ دیاں نظر آئے گا اور ولی دی دوسری نشانی اللہ دے قرآن نے دسی ذرا پیار نالا کوئی سبحان اللہ آؤ سنو اللہ دا قرآن آج اساں تے اے سمجھ لیا جڑا وال ودا لوے او سب تو وڈا ولی ہوندا ہے نا میرے دوستو اللہ دے قرآن نے ولی دی جڑی نشانی دسی ہے میں پڑھن لگا وا اللہ دا قرآن رب کائنات نے قرآن مجید دے 19ویں پارے وچ اعلان فرمایا ہو اللہ دا قرآن اعلان پیا کر دے و عباد الرحمن الذین یمشونا علی الارض ہونا اللہ دا قرآن آدھے ولی او ہوندہ جڑا اللہ دی زمین دے اتے قدم رکھ دے تے آجزی نال قدم رکھ دائے اللہ دی زمین تے آکڑ کے نہیں چل داؤ مغروری نال نہیں چل داؤ بلکہ اللہ دی زمین دے اتے جداں چل دائے آجزی نال چل دائے آندھے یا اللہ جس حال وچ تو رکھے میں راضی ہوں میرے 11ویں والے پیر حضور غوث الورام حضور غوث سمدانی قطب ربانی شہباز ضلع مکانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ دے مریدہ اساں حضور غوث اعظم دی 11ویں کیوں کر دیں ہوں توجہ ہے حقیقت دے اندر ایک 11ویں بھی میرے کریم آقا دا میلاد ہے ذرا پیار نال کہہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ماشاءاللہ عظیم جناب محترم حافظ محمد طفیل نقشبندی صاحب واقعاً تو تشریف لے آئے ذرا پیار نال کہو سبحان اللہ میں عرض کر رہے ہیں کہ 11ویں شریف بھی اے میرے کریم آقا دا میلاد ہے
آ میرے دوستو سنی ربیع الاول دا چن چڑے تے کریم آقا دا میلاد منان دل ربیع ثانی شریف دا جدو چن چڑھدا ہے ہر گھر دے اندر حضور غوث والا دا ذکر پیا ہوندا ہے ہر گھر دے اندر ہر بریلوی دی مسجد دے اندر میرے غوث اعظم دا ذکر کیتا جا رہا وجہ کی ہے اسا یارویں تاں کرنے حضور غوث پاک اپنی زہری حیات دے اندر میرے نبی دا میلاد منان دے رہے غوث اعظم 12ویں کر دے رہے اسی انہاں دے نام دی 11ویں کر دے اسا پھر ایسے لجپال ولی دی محفل وچ بیٹھے ہوئے جنہاں دے بارے وچ عاشقاں دے غوث اعظم محمد کا محبوب ہے غوث اعظم محمد کا محبوب ہے غوث اعظم زمانے کا سلطان ہے غوث اعظم کے ہر جاؤ مچی دھام ہے غوث اعظم کے ہر جاؤ مچی دھام ہے غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے غوث اعظم کے ہر جاؤ مچے دھام ہے سارے کہہ دو غوث اعظم کے ہر جاؤ مچے دھام ہے غوث اعظم کا گھر گھر میں اساں 11ویں شریف کیوں کر دیں علماء تشریف فرمانے حضور غوث اعظم ہر چند دی 12 تاریخ نو میرے نبی دی 12ویں کر دے رہے یعنی حضور دا میلاد منان دے رہے ہر چند دی 12 تاریخ اسلامی 12 تاریخ نو حضور غوث اعظم میرے نبی دی 12ویں کر دے رہے یعنی میلاد منان دے رہے تو جدو حضور غوث اعظم دا وصال ہو گیا 8 تو 9 منٹ باقی پیار نال کہہ دے سبحان اللہ جدو حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہو گیا نا تے شہر بغداد دے اندر آپ دے تمام مریداں نے اکٹھیاں ہو کے مشورہ کیتا میٹنگ کیتی انہاں کیا جیڑا کم غوث اعظم کر دے رہے او کم رکنا نہیں چاہیدا او اگے چلنا چاہیدا انہاں جدو مشورہ کیتا انہاں کیا غوث اعظم 12ویں کر دے رہے اسا نبی اسا غوث اعظم دی 11ویں منایا کران گے گل پلے بن کے لے جاؤ اگر باہر نکلو تو اڑے کو کوئی پوچھے پیشی تو لے کے شام تک محفل کیتی نے 11ویں شریف دی انہاں نو آکھو اساں 11ویں تاں کر دیاں کہ 11ویں والا پیر ساڈے نبی دا میلاد مناندا رہیا آؤ میرے بھائیو حقیقت دے اندر 11ویں بھی میرے سونے دا میلاد اس واسطے جدا میلاد دا چن چڑے تاں بھی اسی آندے اے کون آیا جے دے آیا بہار موس راہ پیا کون آیا جد آیا بہار موس راہ پیا تسی بھی کہہ دو کون آیا جد آیا بہار موس راہ پیا کھڑے میں پھل تے گلیاں ہزار موس کھڑے نے پھل تے کلیاں ہزار موس راہ پیا کیڑے خوش بخت سی ڈاچی کیڑی خوش بخت سی ڈاچی سواری کملی والے دے کیڑی خوش بخت سی ڈاچی سواری کملی والے دے علی ماہت جدوں پھڑیاں علی ماہت جدوں پھڑیاں محرم
یہ گل سنو میں بڑھا بندہ ہوں تو سردی میرا خیال ہے میرے نالوں زیادہ لگی ہوا واقعی ٹھنڈی ہے میں عرض کیتا ہے صرف 5 منٹ 5 تن پاک دی نسبت نال پھر توفیل صاحب دی نعت پڑھان دے ہاں اصل تیر بھائی ٹائم بڑا تھوڑا رکھیا تو میں نے ایک بیماری ہے میں نے کوئی آپ چھوڑے نہ 20-25 منٹ بولنا ہے میرے کو تقریر ہوندی نہیں ہے میں اکثر حافظ صاحب نو پتہ ہے میرا کم از کم 1 گھنٹہ ہوئے تھے پھر میں موڈ بن کے تقریر کرنا صحیح ہوں میں سوچنا پیا کیڑی گل کراں 20-25 منٹ بیان تے ہو نہیں سکتا صرف حاضری مقصود ہے غوث پاک دی بارگاہ چ اللہ قبول فرما لے اس واسطے میرے دوستو پیار نال پڑھ لے کون آیا جدے آیا بہر رحمت اس انداز نال پڑھو توڑی باطر دی سرزمین تو آواز نکلے جا کے شہر بغداد میرے غوث پاک دے دربار نال ٹکراوے حضور غوث پاک بھی اپنی قبر وچ خوش ہو جان آج میرے مرید میرا ذکر خیر پہ کر دینے کون آیا جتے آیا بہارا میں عرض پیا کردہ ہوں 11ویں بھی دا حقیقت دے اندر میرے نبی دا میلاد اس وقت پڑھ دے کون آیا جتے آیا بہرامس ولادت ہوندیاں سونے نے سجدے وچ سر رکھیا ولادت ہوندیاں نے سجدے وچ سر رکھیا گناہگارا نو چین آیا گناہگارا نو چین آیا ختم ہموس کون آیا جتے آیا بہرامس آؤ میرے بھائیوں میں رضی پیا کردہ ہوں رب کائنات نے فرمایا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون پڑھے لکھے حضرات تشریف فرمانے اللہ نے نماز دا حکم دیتا لفظ اللہ استعمال نہیں فرمایا ہو اللہ نے روزے دا حکم دیتا تے لفظ اللہ استعمال نہیں فرمایا حج دا حکم دیتا زکات دا حکم دیتا لفظ اللہ استعمال نہیں کیتا وجہ کیے جدو اللہ اپنے ولیاں دی شان بیان کرن لگا ہے اللہ اپنے محبوب بندیاں دی شان بیان کرن لگا ہے رب کائنات نے لفظ اللہ استعمال کیتا رب تولا دنیا والے نو دسنا چاہتا ہے خبردار بے شک ولی دی گستاخی نہ کرے آجے فرمایا ہو اگر تسا ولی دی گستاخی کر لے توڑے واتے جہنم میں میرے بھائیو دنیا دے اندر لوگی کامیابیاں تلاش کر دینے آندے نے دنیا دا مال مل جائے کامیابی ہے دنیا دا جاہ و جلال مل جائے کامیابی ہے اقتدار مل جائے کامیابی ہے میں آکھیا رب کعبہ دی قسم ہے نہ دنیا دے مال وچ کامیابی ہے نہ دنیا دے اقتدار وچ کامیابی ہے اگر کامیاب ہونا چاہتے ولیاں دی چوکٹ تے آ جاؤ میرے غوث دے دوارے تے چلا جاؤ غوث دا سینے وچ پیار لے رب کعبہ دی قسم دنیا وچ بھی کامیاب ہو جائے گا آخرت وچ بھی کامیاب ہو جائے گا حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اے او اللہ دے کامل ولی نے جنہ دے بارے وے سلطان العارفین ایک حضرت سلطان باؤ دی ربائی سنا دا تے صرف 2 شعر مولا علی پاک دے تو حضرت محترم جس ولی دی یاد دے اندر حافظ تیر اوان صاحب نے آج اپنے گھر دے اندر بڑی 11ویں شریف دا اہتمام فرمایا تو حضرات تشریف لے آئے ہو نعمان قادری صاحب نقیب محفل اور بھی دور و نزدیک تو چل کے میرے نال برادر محترم بھائی محمد رمضان صاحب باتر تو میں نے اتھے تک لے کے آئے یعنی جتنے بھی آئے ہو اللہ صاحب دی حاضری اپنی بارگاہ قبول فرمائے میرے دوستو ولی نہیں بندا جب تک غوث اعظم دی مور نہ لگے اچھی کہے سبحان اللہ پھر سلطان العارفین عارفان دا بادشاہ بول پیا
آپ فرما دینے او شہر بغداد دی اے کی نشانے تے اچھیاں لمیاں چیلا اے تن میرا اے پرزے پرزے تے جان درزی دیاں لیراں انہاں لیراں دی اے گل کفنی پا کے تے میں رلساں سنگ فقیراں تے شہر بغداد تے میں ٹکڑے منگساں تے کرساں میرا صرف 2 منٹ میرا وقت ہے کیونکہ 5 بجے تو پہلے غالباً مغرب دی اذان ہوئے نہیں اکثر ساڑھے تے اعتراض بھی یہی ہونا کہ تساں میلاد کرنے ہو 11ویں کر دے ہو نماز ہون بھی نماز دا جدوں اعلان ہویا تو میں ویکھیا چند بندے رہ گئے باقی سارے باہر نکل گئے نے اس واسطے میرے دوستو میلاد کرو 11ویں کرو جتنی مرضی محفلاں کرو لیکن جدوں تک نماز نہ پڑھو گے کسی محفل دا فائدہ کوئی نہیں اس واسطے کہ نماز فرض عین ہے نماز دا حکم قرآن دے رہا ہے آپ سنو مولا کائنات دی بارگاہ وچ صرف 2 منٹ دی حاضری ہے لیکن یہ حاضری اس طرح کہ ہر زبان وچوں علی پاک دا ذکر ہونا چاہیے ہے کیڑے کیڑے علی پاک دے غلام بیٹھے ہو ماشاءاللہ جس حضور دا کلمہ پڑھیا جڑا علی دا انکار کرے وہ مسلمان ہی نہیں اس وقت میرا دوست پھر محبت دی آواز آوے چنگا لگدا ہے علی والا اور میں ویکھنے کڑے کڑے علی والے او چنگا لگدا ہے تھوڑیاں جیاں کدے چادرہ موئے تو تلا کر چھوڑو تے پھر بڑا مزہ سی ایڈی بھی یار سردی نہیں ٹھار کے بندے مر گئے ٹھنڈی ہوا ہے تے کوئی گل نہیں موسم جے ٹھنڈا ہے سردیاں دا موسم ہے تسی باہروں جڑا بندہ آنا اساں انج پہ تکنے جویں عمران خان نواز شریف تکنا اس بات تساں میرے ال تکو نہ تے میں علی پاک دے صرف 2 منٹ دی حاضری طفیل صاحب دی نعت سننے ہاں اس تو بعد نماز مغرب سارے پھرا رل کے پڑھ ساں سارے آکھو چنگا لگدا چنگا لگدا چنگا لگدا علی والا چنگا لگدا کسے بھی میدان وچوں کسے بھی میدان وچوں سن لے نہیں بھجدا علی والا نہیں بھجدا علی والا نہیں بھجدا اے خیبر دے وچ پاک نبی جد ایدر نو صد ماری اے خیبر دے وچ پاک نبی جد ایدر نو صد ماری میں آیا میں حاضر آقا میں صدقے میں وارے میں آیا میں حاضر آقا میں صدقے میں وارے سلمایا کھیایا پیایا دیا ویکھو شیر جلی والا ویکھو شیر چنگا لگدا محبت نال آکھو چنگا لگدا تے مار کے بہت لا اے مار کے بہت لا سائیں جس دم آڈیاں دے وچ پایا مار کے بہت لا سائیں جس دم آڈیاں دے وچ پایا تیور بدلے لال سخی دے جوش شباز کو آیا تیور بدلے لال سخی دے جوش شباز کو آیا بودلا کتھے میں
تینوں سجدے علی والا تینوں سجدے چنگا لگدے علی والا چنگا لگدے سارے آنکھوں چنگا لگدے علی والا کسے بھی میدان وچوں سن لے سن لے سن لے نہیں بھجدا اللہ تعالیٰ میری حاضرین کو اپنی بارگاہ قبول فرمائے قرآن آندہ ہے الا خبردار انہا بے شک اولیاء اللہ ہے جتنے ولی نے میرے دوست نے لا خوف انہوں کوئی خوف نہیں علیہم ولا ہم یحزنون اور نہ ہی انہوں کوئی غم ہوئے گا حضرات گرامی اے بھی بات یاد رکھو علماء دی موجودگی عرض کر رہے ہیں بے نماز ولی ہو سکتا سارے بول بے نماز ولی ہو سکتا جڑے آج جاہل پیر سارے دی گل نہیں کرتا جڑے شریعت دے پابند نے اسی انہوں دے خادم ہاں لیکن جڑے جاہل پیر لوگانوں اے تصور دے رہے ہیں کہ نمازاں پڑھنیاں اے تا مولویاں دا کم ہے فقیراں کدو کدے نمازاں پڑھی ہیں ہاں فقیر بے شک بے شک وہ پیر جڑا روزہ نہیں رکھتا نماز نہیں پڑھتا نیک اعمال نہیں کرتا شیطان نہ دوست ہے او خود بھی جہنمی ہے تے جڑے اے ہو جائے پیران منن او بھی جہنمی نے قبلہ شاہ صاحب ادھا منٹ کیونکہ اساں سادات تے نوکر ہاں تے میں آندہ جڑا سید ہوئے اے ناصر جڑا سید ہوئے اے ناصر او دے قدمی لگ کے رویا کر کیونکہ میں نے پتہ نہیں سی قبلہ شاہ صاحب ملاقات ہوئی ہے جڑا سید ہوئے اے ناصر او دے قدمی لگ کے رویا کر کیونکہ ہر سید دے دیدار وچا ہر سید دے دیدار وچا سرکار دی خوشبو آندی ہے اور جڑا سید ہوئے اے ناصر او دے قدمی لگ کے رویا کر کیونکہ ہر سید دے دیدار وچاں سارے پڑھ ہو ہر سید دے دیدار وچاں سرکار دی خوشبو آندی ہے جد پڑھاں درود میں ساواں چاں جد پڑھاں درود میں ساواں چاں سرکار دی خوشبو آندی ہے وما علینا الا البلاغ